نا، او سجن آسو چھوٹا جیہا، تے اوہنوں پالدا پولدا وتیا، تے اوہنوں لوک ہٹ کے جو ایہہ کم نہ کیتا کر۔ بسم اللہ الرحمن الرحیم، میرا نام ہے عاشی بلوچ، تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل عاشی بلوچ ولاگ۔ ویورز، ماشاءاللہ اج اسی آ گئے ہاں جناب اپنے چاچا جی کول، ٹھیک ہے۔ تے جیہڑا نا کافی اپنی پرانی سنگت جیہڑی ہے نا محفل وچ گلوکار جیہڑا نا سناندا ہوندا سی اکثر، تے اج آپاں اوہدے کول سناں گے انشاءاللہ۔ ظفر بندیال، محمد حسین بندیالوی، ٹھیک ہے۔ تے چل کے تہانوں اوہناں نال ملانے آں، سامنے اپنے بیٹھے نیں، ٹھیک ہے۔ بڑی مشکل نال ٹائم کڈھیا ہے تے اپنی جیہڑا نا اپنے دور دا کافی اچھا جیہڑا نا مطلب کہ سنگت محفل دے وچ گلوکار گاندے رہنے تے اوہناں کول کجھ جیہڑا نا پوائنٹ آپاں سننے آں۔ تے ویڈیو اینڈ تک ویکھنی، ویڈیو اچھی لگے تے لائک لازمی کرنا تے کمنٹ دسنا ہے کہ تہانوں آواز کیسی لگی۔ چلیے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ تے کتنے کو دناں بعد تسی ایہہ جیہڑا نا گا رہے ہو؟ ایہہ یار بڑے عرصے توں بعد نا، تے محمد حسین بندیال دے نہیں ہو۔ اچھا۔ ایہنے پہلے پہلے چالاں گائیاں سی تے اس وقت تے مینوں بڑا شوق لگا، میں کراچی کم کردا سی۔ اچھا۔ تے بندیال دا بڑا شوق ہے، لوکی ہور سنے، کوئی سنے تے میں جیہڑا نا، میں زیادہ تر محمد حسین بندیال ہی سندا۔ محمد حسین بندیال سندے آوے۔ ہاں جی۔ تے تقریباً 10، 15 سال ہو گئے۔ بڑا عرصہ ہو گیا۔ پہلے پہلے شروع توں ہی گاندا تے میں مطلب آواز دا پسند بڑی آئی ہے مینوں۔ ٹھیک ہو گیا۔ میں کیتا چلو محمد حسین بندیال دی آواز ہے نا، تے میرے پسند آ گئی۔ میں ویسے دوہڑے جو ہی آندے ہن تے میں آپ پکاندا سی۔ صحیح۔ ہاں، اس وجہ توں۔ تے مطلب کہ آپ دی جیہڑا شادی ویاہ جیہڑا اپنے رشتہ داراں دے وچ، ہاں جی، فیملی اوہناں دے وچ تہاڈا تقریباً تسی اپنا ماحول مطلب صحیح، ہاں، بکھا لیندے آ۔ ہاں جی۔ اچھا، بغیر ٹائم ویسٹ کیتے جیہڑا کوئی ہے ساڈے دوستاں نوں جیہڑا ہے نا سلام بلا کے اس توں بعد جیہڑا ہے نا تسی جیہڑے چار پنج ہن تسی سنا دیو۔ اچھا۔ او بندیال دی وطنی آواز وچ نا، او جیہڑا نا میرا استاد آ، ملازم وی بلوچ ہے۔ اچھا۔ فیصل آباد دا۔ فیصل آباد۔ ہاں، تے او جیہڑا نا، او سجن آسو چھوٹا جیہا تے اوہنوں پالدا پولدا وتیا تے اوہنوں لوک ہٹ کے جو ایہہ کم نہ کیتا کر۔ اچھا، مطلب کہ چھوٹا جیہا ہے۔ چھوٹا جیہا سو، تے او جیہڑا نا، اوہنوں توں میں ہٹ کے جو ایہہ کم نہ کیتا کر یار، بڑا زہری رہیا ای۔ اچھا۔ تے اس آکھیا کوئی گل نہیں، اس آکھیا مینوں لوک ملازم آہدے نو، ہتھیں نانگ پلیندا وتنا ایں۔ اچھا۔ ایہہ بے دید انسان آ سریاں دا، جیندا پیار جتیندا وتنا ایں۔ اچھا۔ نہ چلیاں نال پیوا اس نوں، خود زہر ودھیندا وتنا ایں۔ ڈنگ مارنوں رکنا اس کوئی نہیں، ایویں شاید ازمائیندا وتنا ایں۔ کیا بات ہے۔ آواز صحیح طرح کیپچر کرنی، تھوڑا کیمرہ بھاویں اگے رکھ لے۔ بہوں اوکھا عید دا دینہہ ڈھلیا اے تے نہ رفتار وقت دی رکی۔ تے تیرا استقبال کرن لئی ماہی رہی کمر غریب دی جھکی۔ تے نہ مہندیاں لگیاں، نہ جشن ہوئے، نہ جنج خوشیاں دی ڈھکی۔ تے نہ آپ آیوں، نہ موت آئی اے، نہ آس اشرف دی مکی۔ نبو ساویں ہوئے پئے آں تے شک نہیں بچ پوساں اے، فی الحال تاں موئے پئے آں۔ او تینوں یار ڈساواں حال کیہڑا، تے توں واہ واہ نیکاں چاڑھیاں ہن۔ تے جیہدی تک ناہی پوندی او جیہاں توں یار مرائیاں تاڑیاں ہن۔ تے کوئی ہک الزام توں لیندو میں تے، اے اساں کیہڑیاں کیتیاں ماڑیاں ہن۔ ودی لاش تڑپدی قیصر دی، توں انج ہڈیاں ساڑیاں ہن۔ او چھوٹا سجن آسو نا، تے مڑ نوں ہر بندہ ہی آکھدا جو اس کم توں بعد آ جا، توں نہ کھلا۔ صحیح۔ تے او پتہ ہی مڑ کوئی کی لکھیا سا، ہک پیار دا باز میں پالیا ہا تے میں تن دا ماس کھوا تے۔ ہائے ہائے۔ تے اوہدی ہر ممکن نہ گل ٹالی تے غربت دے بھارے چا کے۔ ہائے ہائے۔ او باز ہائی، میں کملا ہائی، اس ماری جھاٹ وسا تے۔ ہائے۔ او گیا اڈ شبیر پیارا ہائی تے پنچھی نال دل میں لا کے۔ کیا بات ہے۔ باجرا بھر گیا اے تے دل میرا کڈھ کے او کسے پاسے ٹر گیا اے۔ کیا بات ہے۔ ویورز، پسند آوے تے لائک لازمی کرنا ہے۔ اگوں پتہ ہی کیا آکھیا سا؟ اچھا۔ اے اج میں مجبور ہاں، کل توں ہوسیں، سدا اکو جیہے ڈنگ نہیں راہنے۔ کیا بات۔ او دھکے مار کے وطن توں کڈھ دیندن تے نہیں لبھدے مول ٹکانے۔ او دل کوئی نہ وطن توں جاون دا، پئے کڈھدن زور دگانے۔ او جیہڑیاں سجناں تے ہوندن مان ظفر، او لیندن مار نشانے۔ کیا بات ہے بھائی جان، چاچا جی دا نام وی جیہڑا ہے نا ظفر بلوچ ہے تے جیہڑا ہے نا ظفر بندیالوی جیہڑا ہے نا سندے نیں تے ماشاءاللہ ہور کوئی سنا رہے نیں تے او وی سننے آں۔ چن چڑھیا تے میرا چن نہیں آیا، تے ٹٹ گئی یار آس امید اے، تے میں لوہ مویا یار دیاں خوشیاں کان، کہیں بشر نہ کیتی دید اے۔ تے کم ظرفی ویکھ تے سجناں دے، میرے دکھ دے زخم شدید اے، تے نہیں مہندی دا رنگ چڑھیا اشرف، بے موسمی ویکھ تے عید اے۔ کیا ہوا؟ رنبے کے گھاہ والے تے کدی تینوں یاد آسن ساڈے وقت وفا والے۔ ہائے ہائے۔ تیرے پیار اچ زندگی گل کیتی تے تیرا اج تائیں ٹھریا ہاں نہیں۔ کیا بات۔ او تیرے ہوئے تے سو سو جی کیتی، تیرے ظلم تے کیتی ناں نہیں۔ مینوں ہجر دی تلخی کھا گئی اے، میرے سر تے پیار دی چھاں نہیں۔ میرا کوئی نہیں راز آئی دنیا تے، میری چھوڑ امیر توں بانہہ نہیں۔ ہائے ہائے۔ عجیب رنگ اچ رنگی گیا سے تے سولی اتے ٹنگی گیا سے۔ او جیندی نہ سیرا لوہ چا تکی، او زہری سپ آ ڈنگی گیا سے۔ کیا بات ہے۔ ماشاءاللہ، آپاں اتھے نا چھاں تے ہو کے جیہڑا انہاں کولوں تھوڑا جیہا ہور فریش ہو کے جیہڑا نا سناون گے آپاں نوں۔ تے چارپائی رکھ لو یار، اتھے نال چلا جا اوندے۔ چکا چکا۔ مجبوریاں ہن، مجبوریاں وطن چھڑیندیاں نوں، نہیں جان کے وطن چھڑیندا۔ تے مینوں بول جناب دے نوں بھلدے، چپ کیتیاں جگر چریندا۔ واہ۔ تے میں چپ کر وینا، شالا رنگ لگنی، انج ہیریاں نال کریندا۔ قیصر رووے تاں خون آندا اے، پیا انج زندگی گزریندا اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او ساڈے اٹکیاں جے توں نہیں رہندا، چلو ڈھول حوالے رب دے۔ او ہک منت رحمان دی کرنی آئی، سنے ماہی توں نال ادب دے۔ تے چنڈ پاٹی ہوئی آلا، او کھت جے ڈھیوی، ہٹی وطن تے واپس جبدے۔ تے ملاقات جو آخری ہونی ہے، اگاں ہوسن میل سبب دے۔ کیا بات ہے، کیا بات۔ لو ویورز، چاہ آلے جناب سارے تیار ہو جاؤ۔ جیہڑے جیہڑے بنا شوقین، چاہ پیون دے شوقین ہن، ٹھیک ہے۔ چاہ دے حوالے نال اک دوہڑا آ رہیا بھائی جان، تے او انہاں نوں ذرا پیش کرو کھاں۔ چاہ پینے دی نہیں سی طلب سانوں، تے چاہ پین والیاں چاہ تے لا دتا۔ اس چاہ نے بڑا خوار کیتا، اس چاہ نے بھٹھا بھا دتا۔ جدوں چاہ پین دا سانوں شوق لگا، اودوں عاشقاں ہی چلھا چا دتا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہا بدن حقیق دا کونج وانگوں، ہک تیر توں تیز نگاہ اے۔ او تیرے مکھ دی میں کیا تعریف کراں، ویندا ویکھ تے چن شرما اے۔ اس جگ تے حسن دی بیڑی دا اے ہوندا چن ماہی آپ ملاح اے۔ اوندے مکھ مہتاب وی پنن دی خاطر رہندا اکثر سیلی گدا اے۔ سائیاں دی تے اکھیں نال کوہ چھڈیا ای نہیں لوڑ قصائیاں دی۔ رمبے گھاہ والے کدی تینوں یاد ہوسن ساڈے وقت وفا والے۔ واجا نہیں وجنا تے پن کے کھا لینا اے، متھے ڈھول دے نہیں لگنا۔ کیا بات ہے جی، کیا۔ لو ویورز جناب، تہانوں اسی جیہڑا نا پروگرام سارا وکھا دتا ہے، ٹھیک ہے۔ تے ویڈیو اچھی لگی تے کمنٹ لازمی دسنا ہے۔ تے اس طرح دے تہانوں ہور وی پسند آون، جنہاں دی فرمائش ہے جناب، آپاں فیر وی جیہڑا نا سنا دیساں تہانوں، ٹھیک ہے۔ تے ملنے آں انشاءاللہ اگلے ولاگ وچ۔